موبائل سستا ہو جائے گا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ دوستو، میں ہاں ساجد علی، تسی ویکھ رہے نے YouTube channel Sajid T V HD۔ دوستو، اس ٹائم میں موجود ہاں دریا راوی تے۔ تے دریا راوی دے وچ پانی بہت زیادہ آیا ہے، جندی وجہ نال فصلاں نوں کافی نقصان ہو رہیا ہے، بڑا زیادہ ہی نقصان ہو رہیا ہے۔ اس توں علاوہ زمینی کٹاؤ وی دریا بڑا تیزی نال کردا پیا ہے۔ فیصل آباد روڈ نوں وی بڑا نقصان ہے، بہت ہی زیادہ نقصان ہے۔ پتھر لا رہے نے لیکن پتھر نال کوئی کنٹرول نہیں ہو رہیا دریا، تے مزید پانی دے وچ اضافہ ہوندا جا رہیا۔ تے بچے چڑھدے دریا دے وچ نہا رہے نے، چھوٹے چھوٹے بچے ہن، 8، 10، 10 سال دی عمر دے۔ دریا فل چل رہیا تے اوہدے وچ نہا رہے نے۔ اوہ ادھر جھونپڑی لائی ہوئی۔ چیک کرو انہاں نوں، بالکل پل دے تھلے جا کے نکلدے نے۔ ایہہ تقریباً اتھے پانی ہے 10 توں 15 فٹ ڈونگھا، 10 توں 15 فٹ پانی تھلے گہرائی ہے پانی دے وچ۔ اتھے بچے نہا رہے نے۔ اس توں علاوہ دوستو، جیہڑا میری حکومت واسطے ایہی اک چھوٹی جہی اپیل ہے بھئی اتنے دریاواں دے وچ پانی ہے، ہر دریا دے وچ پانی بڑا زیادہ ہے، بہت ہی زیادہ پانی ہے۔ انڈیا 11 مہینے پانی جیہڑا ہے نا، اوہ کنٹرول کیتی رکھدا، جوڑی رکھدا، اکٹھا کیتی رکھدا، کیتی رکھدا۔ فیر ساون بھادروں چ آ کے، انہاں مہینیاں چ آ کے فیر دریا دا پانی چھڈ دیندے نے، یکدم پانی سارا کڈھ دیندے نے۔ اتنا نقصان ہوندا ہے زمینداراں دا، پتہ نہیں کروڑاں دے حساب نقصان ہوندا۔ اس توں علاوہ انہاں دے لکھاں کروڑاں دے گھر ڈب جاندے نے، پنڈ ڈب جاندے نے۔ کچھ جاناں وی چلیاں جاندیاں نے زیادہ پانی آن دی وجہ نال، نہیں پتہ چلدا۔ اس توں علاوہ دوستو، انہاں نوں، ایہہ حکومت نوں ایہہ چاہیدا انڈیا نال کوئی معاہدہ بنان، سانوں پانی 12 مہینے دتا جاوے، جیہڑا تسی اکٹھا اک واری دیندے نے، ایہہ سانوں 12 مہینے پانی دتا جاوے۔ اس طرح اپنا بہت زیادہ نقصان ہوندا ہے۔ اگر ایہہ 12 مہینے آپاں نوں پانی دتا جاوے تاں فیر اپنا بالکل نقصان نہیں ہوندا۔ جندی وجہ نال اگر ٹائم بنایا جاوے تے پانی نوں کنٹرول کیتا جاوے، اکٹھا کیتا جاوے، اکٹھے کرن توں بعد فیر پانی نوں اگانہہ آہستہ آہستہ دتا جاوے، زمینداراں نوں دتا جاوے یا اینڈ تے بجلی بنائی جاوے، تے فیر وی بڑا آرام سکون نال سال ٹپ سکدا ہے، کوئی نقصان نہیں ہوندا زمینداراں دا، فصلاں وی آرام نال چلن گیاں۔ دے نال ہی ایہہ ہر سال نقصان سانوں بھگتنا پیندا ہے۔ حتیٰ کہ اسیں ستلج دریا، راوی دریا، چناب دریا دے پانی توں 11 مہینے محروم رہنے آں۔ کنے؟ 11 مہینے سانوں ریت ویکھنی پیندی اے۔ تے مینوں اک گل دسن ایہہ سیاستدان تے ایہہ جیہڑا سسٹم اے، ساڈے پاکستان دا نظام اے، یار، ایہہ جیہڑا نقصان اے کروڑاں روپیاں دا، ایہہ کیوں نہیں رک سکدا؟ ہر سال ایہہ جیہڑا لگدا سسٹم، ہر سال پانی تباہی لاہندا پیا ساڈی، کیوں نہیں روک تھام ہو رہی؟ کوئی گل نہیں سمجھ چ آندی پئی۔ کیوں نہیں سمجھ چ آندی؟ ایہہ سیاستداناں نوں صرف پیسہ دھیلا، ٹیکس، یہ وہ، نالے ایہہ نہیں کہ ساڈے ملک دیاں زمیناں تباہ ہو رہیاں نیں، فصلاں تباہ ہو رہیاں نیں، ایہہ نقصان کیندا ہے؟ اگر میرا نقصان ہے نا، میرا ہے، تے اوہدے نال حکومت دا وی ہے، اوہدے نال ساڈے پاکستان دی آہ و بقا دا، بنیاد دا ہے۔ ایہہ مسئلے مسائل نوں حل کرنا پینا ہے۔ پیارے سیاستدانو، بیٹھ کے ایہدے تے حل کڈھو، ورنہ ہر سال، ہر سال ایسے وجہ توں ساڈے ملک دی بربادی لتھی جا رہی ہے۔ جو کجھ ہو رہیا، کباڑہ ہو رہیا اس ٹائم۔ ساڈی کروڑاں روپیاں دیاں فصلاں رینٹ تے، ٹھیکے تے لے کے پیلیاں 1.5، 1.5 لکھ روپیہ۔ اس ٹائم ساڈے جگرے ویکھو، اسیں اپنے بیویاں دے زیور ویچ کے، اللہ دے بندیو، تہاڈے ایہہ سرکاری ملازماں دی زمیناں نوں ٹھیکے تے رینٹ تے واہنے پئے آں۔ ایہہ کسان، ہاں جی، تے ایہہ ہر دفعہ اینا نقصان اپنا نہیں برداشت کر سکدا۔ تے سیاستدانو، انڈیا والیاں نال بیٹھ کے مل کے گل بات کرو کہ 11 ماہ پانی نوں سٹاک کر دیو اور 12واں مہینہ ایہہ جدوں دن آندے نیں ساون بھادروں دے، اس مہینے دے وچ تسیں پانی نوں کھولنا ہے۔ اس ٹائم